داستان سفر العشق، قصہ سیف الملوک تے بدیع جمال دا۔ حکایت حسن میمندی۔ سنو حسن میمندی والی، دساں کھول حکایت، جتھوں ایس قصے دی اول ظاہر ہوئی روایت۔ خبراں گھن کتاباں وچوں قصہ جوڑ سنایا، واللہ اعلم اوس زمانے کیوں کر حال وہایا۔ راوی لوک روایت والے پچھلے جگ دے دانے، ایہہ سبب قصے دا دسدے اندر ہکس زمانے۔ غزنی شہر اندر ہک آہا والی شاہ شاہاں دا، نیکوکار بہادر سوہنا عادل سخی کہاندا۔ یوسف شکل سکندر شوکت نوشیرواں عدالت، خاتم حکم سلیماں نالوں حاتم نال سخاوت۔ خاصا مرد عبادت اندر افسر سر سلطاناں، شاہ محمود ادھاسی ناواں روشن وچ جہاناں۔ مرد کمال علم دا فاضل قدر شناس ہنر دا، قدر بے قدری ہر ہک تائیں دے روزینہ زر دا۔ شاعر کاتب حافظ عالم زاہد صوفی سارے، کھان انعام معاش جگیراں نردھن لوک نقارے۔ ہر جائے پن دان شاہانہ ہر جائے بخششاں، خادم مخلص فقراواں علماواں درویشاں۔ شاعر مرد سخنور دانے پاس اوہدے نت رہندے، شعر کلام عجائب قصے رہن ہمیشہ کہندے۔ سخن کلام سنن دا دائم رکھدا شوق شہزادہ، مجلس اندر شغل علم دا روزوں روز زیادہ۔ سیر سلوک حکایت قصے سندا نال طلب دے، مٹھے چرب نوالے شاعر دیون شعر عجب دے۔ قصے تے اخبار حکایت جیہڑے بادشاہانے، کردا سیر کتاباں اندر سندا سخن یگانے۔ مجمع الحکایا آہی ہک کتاب وڈیری، ہک دن سیر اوسے دا کیتا رغبت نال گھنیری۔ پڑھدے پڑھدے گئے اگیرے سندی کول کچہری، ہے ہک باغ ارم دا کدرے شارستان سنہری۔ روئے زمین تے دیس عجائب ہور نہیں اس جیہا، پریاں دا اوہ ملک قدیمی آدم کدی نہ رہیا۔ شاہ شاہپال اتھے کوئی ہویا افسر بادشاہاں دا، نبی سلیماں جیودی جائے رہیا راج کماندا۔ اس گھر اندر بیٹی ہوئی جوبن دے رنگ رنگی، جے لکھ صفت زبانی کہیے پھر بھی اس تھی چنگی۔ یوسف ثانی روئے زمین تے اس بن کوئی نہ ہویا، صورت ویکھ نہ چلدا پانی رہندا واہن کھلویا۔ روپ اوہدے پر عاشق ہویا ہک سلطان مصر دا، راج حکومت چھوڑ ملک دی چایوس پندھ سفر دا۔ رنج مصیبت دکھ قضیے جھاگ بلا قہاری، اوڑک ونج سجن نوں ملیا ہوئی دوہاں دی یاری۔ سیف ملوک ادھاسی ناواں شاہ عاصم دا جایا، لے کے نال پری نوں آیا تاں مڑ راج کمایا۔ جاں محمود سنی گل اتنی شوق اندر وچ دھانا، کیویں سب حقیقت سنیے جیوں جیوں حال وہانا۔ ایسا شوق پیا دل شاہے بھل گئیاں سب کاراں، اٹھے پہر ایہو دل خواہش ذکر ایہو وچ یاراں۔ میر وزیر امرا بلائے شاعر عالم فاضل، سبھناں نوں فرمایا شاہے سنیو ہر ہر عاقل۔ یارو سیف ملوک جنے دا قصہ عجب نیارا، اول تھیں لے آخر توڑی آکھ سناؤ سارا۔ جاں جاں ایہہ کہانی مینوں ساری نظر نہ آوے، دکھ طبع دل تنگ رہے گا جان آرام نہ پاوے۔ جو کجھ اوس جنے پر گزری راحت رنج مصیبت، جمن مرن اوہدے تک ساری دسو کھول حقیقت۔ ہچھی طرح اندیشہ پایوس میر وزیر دیواناں، جے ایہہ بات سناؤ نائیں ہوساں مست دیوانہ۔ ایس کہانی دا دل اندر لگا عشق اسانوں، جلدی پیدا کرو کداؤں کیتا حکم تسانوں۔ دکھ ہوئے سب عالم فاضل شاعر بند زبانوں، لگی چپ امیراں تائیں فکر پیا دل جانوں۔ فیلہ بند کیتا شاہ ساڈا اس بازی دے داوے، ہو حیران سٹے رخ اگے کجھ نہ آوے جاوے۔ کدرے دس قصے دی ناہیں پئے برے وچ بندی، ہک وزیر وڈیرا آہا، نام حسن میمندی۔ دانشمند وزیر، اکابر افسر وچ وزیراں۔ اس نے عرض گزاری، شاہا مہلت دیو امیراں۔ آپو اپنی دانش اتے کرسن سب تدبیراں۔ مت ایہہ قصہ پیدا ہووے، شاد کرے دلگیراں۔ برس 20 دی مہلت لے کے ٹریا حسن اکابر۔ نال لیا سو ہور سیانا، حکموں ہوئے نہ نابر۔ شہنشاہ دی خدمت وچوں رخصت ہو سدھائے۔ خرچ خزانے برس 20 دے نال اسباب لدائے۔ تحفے ہدیے تے نذرانے ڈالڑیوں سوغاتوں۔ بادشاہ دی خاطر پائے ہر قسموں ہر ذاتوں۔ اٹھ حسن میمندی ٹریا غزنی چھوڑ خراساں۔ نہ دس بجھ مقام کسے دی، فضل اتے رکھ آساں۔ چھوڑ وطن پردیسیں ٹردے ہر ہر شہر ولایت۔ ہر درسوں ہر مکتب پچھدے، کوئی نہ کہے حکایت۔ بہتے ملک ولایت پھر پھر برس رہیا جد تھوڑا۔ پہتے روم شہر وچ آ کے چڑھے کسے دی لوڑا۔ تحفے ہدیے لے نذرانے چیزاں وستاں نادر۔ اس نگری دے والی تائیں ملیا حسن اکابر۔ مجلس باہن لگا اس شاہ دی، عمدے سخن الاوے۔ بہت پسند انہاں نوں آیا، شاہ اس کول بہاوے۔ بہت حسن دی خاطرداری، شاہ لگا فرماون۔ موتی ہار پروئے سخنوں، ہر ہک دے دل بھاون۔ جدوں حسن میمندی ہویا محرم وچ دربارے، مطلب اپنے دی شاہ اگے عرض تمام گزارے۔ شاہے بہت مدارا کر کے کہیا، سن توں بھائی، ایس قصے دی دس اسانوں، اگے کسے نہ پائی۔ مجلس میری وچ نہ ہویا اس دا ذکر کدائیں، نہ پڑھیا نہ سنیا ڈٹھا، قبض میری وچ ناہیں۔ پر ہک بڈھا خضر نمونہ، عمراں دا سیلانی، صاحب یمن کرامت والا، چہرہ خوب نورانی۔ سب ملکاں وچ سیر کریندا، ملک میرے ہن آیا۔ جھگی پا کنارے بیٹھا، رب ول چت لگایا۔ آمد رفت خلق دی کولوں بیٹھا ہے چھپ لک کے۔ کرے عبادت دن تے راتیں، نال ارادت جھک کے۔ متے مراد کرے گا حاصل، خدمت اس دی جاؤ۔ حال حقیقت مطلب والی اس نوں آکھ سناؤ۔ سن کے حسن زبانی شاہ دی، لے رخصت اٹھ ٹریا۔ اس بزرگ دے ڈیرے آیا، ادبوں نیواں ہریا۔ اگے رکھ نیاز شیرینی، نیوں کے ہویا سلامی۔ پیر ترٹھا آکھن لگا، مطلب دس تمامی۔ گل حسن میمندی اپنی ساری کھول سنائی۔ اوکھے ویلے باہوڑیں پیرا، تیری دھن کمائی۔ اندر تیرا شیشہ روشن، سب جگ تائیں ویکھے۔ حل کرو ایہہ مشکل میری، جیوں جانو ہر لیکھے۔ ہادی راہنما اسانوں، کر اج راہنمائی۔ مشکل حل مراداں حاصل کریے، شکر خدائی۔ بڈھے مرد پئی دل شفقت، کہندا سن توں حسنا۔ ڈھونڈ کرو تاں مطلب پاؤ، خبر پتہ میں دسنا۔ میں اک واری سیر کریندا شہر دمشق گیا ساں۔ باغ بازار مکان تکیندا بہتے روز رہیا ساں۔ ونج بیٹھا ساں ہکس دیہاڑے بادشاہی دربارے، اخباراں دے علم کلاموں ذکر کھلا سرکارے۔ ایہو قصہ پڑھدے آہے سیف ملوکے والا، حسن بدیع جمال پری دا عشق کمایا لالا۔ اوس شاہے دی خدمت جاؤ تاں مت مطلب پاؤ۔ ہمت کرو محمد بخشا، سفروں سود لے جاؤ۔ حسن ایہہ خبر مبارک سن کے بہت دلوں خوش ہویا۔ اوسے مرشد کامل اگے عرضاں کر کر رویا۔ رحم پیا دل پیر سچے دے، ویکھ اوہدی مسکینی۔ مہر کرن دے لائق ڈٹھیوس، خاصا مرد یقینی۔ ولی اللہ دے بھانڈا تک کے پاندے خیر حضوروں، جیہڑا پاک غروروں خالی، سو پر کردے نوروں۔ جنہاں پیسہ پلے ناہیں، خالی مڑن بازاروں۔ نقد نصیب محمد بخشا، بن قسمت کے داروں۔ میٹ اکھیں فرمایا پیرے، حسن بھجا لیایا۔ ڈیرے سنے پلک وچ اس نوں شہر دمشق پہنچایا۔